نہ او رب نہ رب دا حصہ ہے، او قرآن مکا دیتا قصہ ہے، نہ او رب نہ رب دا حصہ ہے، لم یلد ولم یولد، قرآن مکا دیتا قصہ ہے، نہ او رب نہ رب دا حصہ ہے، پاویں نوری نہیں پر نوریاں تے سرداریاں ساڈے پیر دیاں، آ اہل حدیثاں تو سن سجنا جے گلاں سننیاں مدنی پیر دیاں، او جدی عمر دی قسم خدا کھاوے، جدیاں انگلیاں چند نو چیر دیاں، او میرا مرشد خلقت ساری دا سب خاکی نوری ناری دا، میرا مرشد خلقت ساری دا سب خاکی نوری ناری دا، میرا مرشد خلقت ساری دا سب خاکی نوری ناری دا، انہوں خیر البشر پکاری دا، واہ صفتاں بدر منیر دیاں، آ اہل حدیثاں تو سن سجنا جے گلاں سننیاں مدنی پیر دیاں۔ اِنَّا كَفَيْنَاكَ الْمُسْتَهْزِئِينَ الَّذِينَ يَجْعَلُونَ مَعَ اللَّهِ إِلَٰهًا آخَرَ فَسَوْفَ يَعْلَمُونَ۔ صدق اللہ العظیم۔ حمد و ثنا دے لائق اللہ دی ذات پاک، درود و سلام امام الانبیاء ختم الرسل شفیع المذنبین امام الکل حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے۔ حضرات، سیرت النبی صلی اللہ علیہ وآلہ وسلم دا عنوان جاری ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم اعلان نبوت فرمان تو بعد کوہ صفا دی دعوت تو بعد کھلے عام اپنی دعوت نو بھی پیش کر رہے نے اور اللہ دی عبادت بھی کر رہے نے۔ آپ دلائل دے نال شرک دا رد بھی کر رہے نے اور مثالاں دے دے کے مشرکین دے معبودان باطل جھوٹے خدا اور بتاں دی نفی بھی فرما رہے نے۔ آپ یہ بات سمجھا رہے نے کہ بت کسے نفع نقصان دے مالک نہیں، ساری کائنات دا نظام چلان والا صرف اللہ ہے۔ آپ دی مخالفت بہت زیادہ ہو رہی ہے۔ ہن مشرکین نے اس معاملے نو انتہائی سنجیدگی نال لے آئے اور ہر طرح آپ دی دعوت نو روکن دی کوشش کیتی ہے۔ جس طرح پچھلے جمعے میں اشارہ کیتا سی، ذکر کیتا سی کہ حج دے ایام آ گئے تو مشرکین نے پوری پلاننگ دے نال سازش دے نال تیاری کر کے لوگاں نو روکیا۔ بہرحال آپ دی دعوت مکے تو باہر دور دور دے علاقیاں تک پہنچ گئی۔ حج تو فارغ ہون تو بعد مشرکین مکہ مل کے بیٹھے، کہنے لگے یار ادا کو مستقل حل سوچو، نہیں تے دعوت پھیل دی جائے گی، یہ نال ملن والے لوگاں دی تعداد بڑھ دی جائے گی، تہاڈی چدراہٹ تہاڈا اثر و رسوخ ختم ہو جائے گا۔ سارے مل بیٹھ کے مشورہ کر کے سرداران قریش سردار ابو طالب دے پاس آئے،
کہ تو سردار ہے اور ساڈا وڈیرا ہے، یہ تیرا بھتیجا ہے جو تیری کفالت دے اندر ہے، یہ سمجھاؤ کہ ساڈے معبودان دی نفی کرتا ہے، سانو گمراہ کہندا ہے، ساڈے آباؤ اجداد جو انہاں دی پوجا کرتے رہے انہاں نوں دوزخی کہندا ہے، تے اس طرح ساڈے خلاف دعوت پیش کرتا ہے اور اپنی جماعت کھڑی کر رہا ہے، انہوں سمجھاؤ۔ سردار ابو طالب دے نال آ کے میٹنگ کی تھی، سردار صاحب نے وہ فرمایا کہ ٹھیک ہے میں گل کراں گا تواڈے بارے، نرم پہلو وکھایا، حامی پری کہ ٹھیک ہے میں گفتگو کراں گا اور سمجھاواں گا، یہ چلے گئے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم بدستور دعوت پیش کر رہے نے، لوگاں نو توحید دی دعوت دے رہے نے، لوگ حلقہ بگوش اسلام ہو رہے نے، آپ حرم دے اندر اللہ دی عبادت کر رہے نے، آپ دا اس سلسلہ رکیا نہیں، مشرکین بڑے پریشان ہون، کریے کی؟ انہوں نے پھر ایک حربہ سوچیا، یہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دیاں مخالفتاں اور مخالفت دیاں تدبیراں، انہاں پھر ایک تدبیر یہ سوچی، انج کرنے ہاں کہ سارے مل کے نا ڈیریاں تے چوکاں چ چرستیاں چ بازاراں چ اور مجمعاں دے اندر یہ مذاق اڑانے ہیں، نعوذ باللہ دی تحقیر کرنے ہیں، ٹھٹھے کرنے ہیں، استہزاء کرنے ہیں، ہنسی کرنے ہیں۔ جدوں اسی لوگاں دے اندر مجمع دے اندر یہ مذاق اڑاواں گے، یہ حیثیت گھٹ جائے گی، لوگ توجہ ہی نہیں کرن گے۔ تسی ویکھدے ہو نا کہ بندہ باوقار طریقے نال گفتگو کرے، لوگ وہ دی بات سنتے ہیں، اور ایک بندہ وہ دے بارے لوگ مذاق کرن، ہنسی کرن، ٹھٹھے کرن، تے لوگ وہ دی گل وال بھی پھر توجہ نہیں دیتے، کہنے لگے یہو جی حیثیت بنا دینے ہیں، ہنسی مذاق والا، تحقیر امیز لہجہ اور استہزاء مذاق اور بازاراں دے اندر کہہ کے لگاواں گے دے تے ہنساں گے، تاکہ لوگ پھر دی طرف توجہ ہی نہ کرن کہ دی حیثیت ہی انی کہ لوگ انہوں مذاق کرتے پھرتے ہیں۔ انج کرنے انہوں نے یہ مشورہ کر کے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے بارے طرح طرح دیاں باتاں کرنیاں شروع کر دیتیاں۔ اللہ پاک نے یہ ساریاں باتاں دا قرآن پاک اندر اشارہ کیتا ہے، اور سیرت دے اندر تو تاریخ دے اندر، سیرت دے اندر، احادیث دے اندر یہ تفصیلات بھی موجود نے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے بارے جو یہو جہا رویہ بنا لیا، یہ پہلی تدبیر ہے کہ ہنسی مذاق کران گے، تحقیر کران گے۔ اللہ پاک نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نو پھر تسلی دیتی کہ محبوب جی یہو جیاں گلاں تو پریشان نہیں ہونا، جو تہاڈا دعویٰ ہے، جو تہاڈا موقف ہے، جو تہاڈی دعوت ہے، وہ تے ڈٹ جاؤ اور پکے ہو جاؤ، پریشان نہیں ہونا۔ اگر سارے تہاڈے مخالف بھی ہو جان، تہاڈا رب جو تہاڈے نال ہے۔ یہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نو رب نے حوصلہ دیتا ہے، اور الفاظ کتنے پیارے۔ اللہ پاک نے فرمایا اِنَّا كَفَيْنَاكَ الْمُسْتَهْزِئِينَ الَّذِينَ يَجْعَلُونَ مَعَ اللَّهِ إِلَٰهًا آخَرَ فَسَوْفَ يَعْلَمُونَ۔ اللہ پاک نے فرمایا اے میرے محبوب جی، یہ تیرے بارے جو بھی حربہ اختیار کرن، یہ تیری جویں بھی مخالفت کرن، تینوں مذاق کرن یا تینوں استہزاء کرن، اِنَّا كَفَيْنَاكَ الْمُسْتَهْزِئِينَ، جڑا تیرے بارے استہزاء کرے گا او دے واسطے میں آپ کلا ہی کافی ہاں، جڑا تیری مخالفت کرے گا او دے نال میں آپ نبڑ لواں گا۔ الذین یجعلون مع اللہ الہا آخر فسوف یعلمون۔
اللہ پاک نے فرمایا محبوب جی جڑے میری ذات نال شرک کردے نے یجعلون مع اللہ الہن آخر جڑے مینوں چھڈ کے غیراں نو سجدے کردے نے مینوں چھڈ کے غیراں دی پوجا کردے نے مینوں چھڈ کے غیراں کولوں سوال کردے نے مینوں چھڈ کے تے غیراں دے نام دی نظر و نیاز دیندے نے مینوں چھڈ کے تے غیراں نو حاجت روا تے مشکل کشا سمجھدے نے فسوف یعلمون انہاں دا انجام کی ہوئے گا انہاں نو پتہ لگ جائے گا میں قربان جاواں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اللہ دی طرفوں تسلی دا پیغام سن کے اپنی دعوت نو اور تیز کر دیتا تے مشرکین نے اپنی سازش تے عمل شروع کر دیتا بازاراں دے اندر نکل دے نے تے لوگاں دے سامنے کہندے نے وقالو یا ایھا الذی نزل علیہ الذکر انک لمجنون کہندے نے بندہ جدا اے دعویٰ ہے کہ میرے کو رب دا قرآن آندا ہے میرے تے وحی آندی ہے وحی نہیں آندی اے تے معاذ اللہ جی مجنون ہو گیا ہے استغفر اللہ اللہ پاک نے فرمایا محبوب جی پریشان نہیں ہونا تے استہزاء کرنگے تے انہاں واسطے میں آپ کلا کافی ہاں محبوب تینوں مذاق کرنگے کی آندے نے کدی آندے نے انہم کانو اذا قیل لہم لا الہ الا اللہ یستکبرون ویقولون انا لتارکو آلہتنا لشاعر مجنون جدو لا الہ الا اللہ دی دعوت سن دے نے اگوں تکبر کر دے نے تے کہندے نے اس شاعر دے کہن تے نعوذ باللہ اس مجنون دے کہن تے اسی اپنے غوث چھڑ دئیے اسی اپنے معبود چھڑ دئیے اسی اپنے حاجت روا تے مشکل کشا چھڑ دئیے اے دے کہن تے اسی اپنے معبود نو کیویں چھڑ دئیے سننا تے آنال کدی کی آندے نے واجبو ان جاءہم واجبو ان جاءہم رجل منہم قالوا ساحر کذاب کہندے نے جو کہندا ہے میرے وال وحی ہوندی ہے وحی نہیں ہوندی بلکہ دیتے جادو ہو گیا ہے اور نعوذ باللہ جھوٹ بولدا ہے استغفر اللہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے جدوں سامنے آندے نے آپ دے کولوں گزردے نے آپ نو انج غصے نال ویکھدے نے متھے تے وٹ پا کے تیوری چڑھا کے اکھاں کڈ کے غصے نال ویندے نے اللہ پاک نے قرآن پاک اندر انہاں دے غصے دا بھی ذکر کیتا ہے اللہ پاک نے فرمایا وَإِن يَكَادُ الَّذِينَ كَفَرُوا لَيُزْلِقُونَكَ بِأَبْصَارِهِمْ لَمَّا سَمِعُوا الذِّكْرَ وَيَقُولُونَ إِنَّهُ لَمَجْنُونٌ وَمَا هُوَ إِلَّا ذکر للعالمین اللہ پاک نے فرمایا تہاڈی دعوت سن دے نے تے تہاڈے والے جو غصے نال ویکھدے نے یا انتقام دیاں نگاہاں نال ویکھدے نے سننا تے عام نالے کہندے نے انک لمجنون اللہ پاک نے فرمایا سونیا میں تیرا دفاع کرنا اے کہندے نے انک لمجنون تے میں اعلان کرنا وانون والکلام وما یسترون
ما انت بنعمت ربک بمجنون۔ اللہ پاک نے قسم اٹھا کے گل کہی ہے کہ تسی مجنون نہیں۔ سننا تے آن نال نبی پاک صلی اللہ علیہ وسلم دے بارے اس طرح مذاق کردے پھر دینے، اس طرح گلاں کردے پھر دینے، انج نبی پاک دے خلاف بکواساں کردے پھر دینے۔ اللہ پاک نے فرمایا وَلَقَدْ نَعْلَمُ أَنَّكَ يَضِيقُ صَدْرُكَ بِمَا يَقُولُونَ فَسَبِّحْ بِحَمْدِ رَبِّكَ وَكُن مِّنَ السَّاجِدِينَ وَاعْبُدْ رَبَّكَ حَتَّى يَأْتِيَكَ الْيَقِينُ۔ اللہ پاک نے فرمایا سونیا جدوں اے تیری مخالفت کردے نے، جدوں اے تیرے خلاف بولدے نے، جدوں تیرے تے الزام لاؤندے نے، وَلَقَدْ نَعْلَمُ أَنَّكَ يَضِيقُ صَدْرُكَ بِمَا يَقُولُونَ، میں جاننا وا جدوں اے تیرے تے الزام لاؤندے نے، مذاق کردے نے، تے انہاں دیاں گلاں دی وجہ تو تیرا سینہ دکھدا ہے، تکلیف ہوندی ہے، دل دکھدا ہے۔ محبوب جی تسی پریشان ہوندے ہو، میں ویکھنا انک یضیق صدرک بما یقولون، تواڈے سینے اندر تنگی محسوس ہوندی ہے، دل دکھدا جے جدوں تواڈے خلاف بول دے نے۔ انسان نو پریشانی دی ہوندی ہے، انسان حق واسطے اور اللہ دی رضا واسطے اٹھے اور ڈٹے، کوئی ذاتی مفاد نہ ہوئے، لالچ نہ ہوئے، تے لوگ گل منن دی بجائے اگوں مذاق کرن تے مخالفت کرن تے دشمنیاں کرن، پریشانی دی ہوندی ہے۔ اللہ پاک نے فرمایا محبوب جی جدوں اے ہو جی پریشانی محسوس کرو تے کی کریا کرو، فَسَبِّحْ بِحَمْدِ رَبِّكَ وَكُن مِّنَ السَّاجِدِينَ۔ محبوب سونیا اپنے رب دیاں تسبیحاں بیان کریا کرو تے نالے اپنے رب نو لمے لمے سجدے کریا کرو۔ فَسَبِّحْ بِحَمْدِ رَبِّكَ وَكُن مِّنَ السَّاجِدِينَ۔ ایدہ مفہوم کی بنے گا محبوب جی جدوں کتے پریشان ہوو، جدوں دل تنگ پوے، انہاں دیاں گلاں سن سن کے تے کی کریا کرو، سجدے پہ کے تے سبحان رب یعلا پڑھیا کرو۔ فَسَبِّحْ بِحَمْدِ رَبِّكَ، اللہ دی تسبیح بیان کریا کرو، سبحان اللہ و بحمدہ ہی پڑھیا کرو، سجدے پہ کے سبحان اللہ و بحمدہ ہی دے وظیفے پڑھیا کرو۔ انہاں دیاں گلاں سن کے اپنا مشن چھڈنا، وَاعْبُدْ رَبَّكَ حَتَّى يَأْتِيَكَ الْيَقِينُ۔ مشن جاری رکھنا ہے، عبادت جاری رکھنی ہے، بندگی جاری رکھنی ہے، کدوں تک؟ حَتَّى يَأْتِيَكَ الْيَقِينُ، جب تک اللہ دی طرفوں بلاوا نہ آ جائے۔ اس دعوت نو لوگاں دی مخالفت دی وجہ تو نہیں چھڑ دینا، تکلیفاں اور پریشانیاں ویکھ کے نہیں چھڑ دینا، لوگاں دی دشمنی ویکھ کے نہیں چھڑ دینا، بلکہ جاری رکھنا ہے مشن ایتھوں تک کہ تسی اللہ دے ہاں پہنچ جاؤ۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم ڈٹے رہے، انہاں ویکھیا کم نہیں بنیا، انہاں دوجی تدبیر سوچی آپ دی مخالفت کرن دی، کہنے لگے انج کرو ایدی دعوت نو مشکوک بنا دیو۔ کی کرو؟ پہلو سی اینو مشکوک بناؤ، نہیں بنیا، کم نہیں بنیا، ڈٹے رہے نے، دل برداشتہ نہیں۔ کئی بندے ہوندے نے نا، انہاں دی ہوٹنگ ہوئے، مذاق ہوئے، لوگوں تے تبصرے کرن، الزام لاؤن، او اگ کے پیچھے ہٹ جان، چلو بھی سانبھو تسی اپنا۔
इंज काम नहीं बनया, शख्सियत मजरूह नहीं हुई, कोशिश की है, डट गए ने। हुण की करिए? दावत मशकूक कर दिओ, पैगाम नूं मशकूक कर दिओ, जिहड़ी दावत पेश करते हैं उन्होंने मशकूक बना दिओ। आखो अल्लाह की दावत तो है ही नहीं, वही तो है ही नहीं, कुरान तो है ही नहीं, अल्लाह का कलाम तो है ही नहीं, कोलों कह रहे ने दावत नूं मशकूक बना दिओ। कहन लगे जड़ी दावत पेश करते ने असातीरुल अव्वलीन अकता बावा फाहिया तुम लाइए बुकरातम व असीला। अल्लाह पाक ने फरमाया फिर लोगां च खलो खलो के आंदे ने, ये जड़ा कलाम सुनाउंदे ने ये अल्लाह दी वही नहीं, कुरान नहीं, रब दा कलाम नहीं, बल्कि पहले लोकां दियां किस्से कहानियां ने। नूह अलैहिस्सलाम दा वाकया, हजरत हूद अलैहिस्सलाम दा वाकया, सालेह अलैहिस्सलाम दा वाकया, शुएब अलैहिस्सलाम दा वाकया, कुरान पाक अंदर वाकयात आ रहे ने। कहन लगे असातीरुल अव्वलीन, ते पहले लोगां दियां किस्से कहानियां ने जड़ियां इन्हें जोड़ लियां ने ते जोड़ जोड़ के तुहानू सुना रहे आए। अक ताता बावा फाहे या तुम लावा लईए बुकरातों व असीला। कहंदे ने किस्से कहानियां जोड़े हुए ने, कदी आंदे ने इन्नमा युअल्लिमुहु बशरुन, कहन लगे एक बंदा है जो आके इनू सिखाउंदा है, इनू सुनाउंदा है, रात नू ओदे कोल बह जांदा है, वो पहलियां वक्तां दियां तारीख दियां गल्लां इनू सुना जांदा है। ये रात नू जोड़ के ते सवेरे उठ के कह देंदा है मेरे कोल वही आई है ते फरिश्ता आया है, अल्लाह दा कलाम आया है। हाय मेरे अल्लाह, कदी की आंदे ने एदा नौज बिल्ला शैतान नाल राबता है, एदे कोल शैतान इहो जियां खबरां लै लै के आंदा है, एहो एडियां पुरानियां खबरां ते एडे पुराने वाकयात, हजारां साल पुराने वाकयात कौन जान सकदा है? ये सिर्फ शैतान नाल राबता है, ओने इनू बहकाया होया है। शैतान एदे कोले खबरां लैके आंदा है, इनू पहुंचाउंदा है, ये तुहानू अगे सुना देंदा है। अल्लाह पाक ने फरमाया महबूब जी परेशान नहीं होना, मैं आज मौजूद हाँ, परेशानी का दी है? अल्लाह पाक ने फरमाया महबूबा इन्हों कह दे हल नब्बेकुम अला मन तनज़्ज़लु शयातीन तनज़्ज़लु अला कुल्ले अफ़ाकिन असीम। अल्लाह पाक ने फरमाया सोने कह दो कि क्या मैं तानू खबर ना दिया कि शैतान दी यारी किन्ना नाल हुंदी है, शैतान दी दोस्ती किन्ना नाल हुंदी है। तनज़्ज़लु अला कुल्ले अफ़ाकिन असीम, फरमाया जो बहुत बड़ा झूठा होवे, बहुत बड़ा गुनाहगार होवे, ओदी शैतान नाल यारी हुंदी है। शराबी बंदे दी शैतान नाल यारी हुंदी है, बदकार बंदे दी शैतान नाल यारी हुंदी है, गुनाहगार बंदे दी, झूठे बंदे दी, मक्कार बंदे दी, फराडिये बंदे दी शैतान नाल यारी हुंदी है। ते मेरा ते किरदार तुहाडे सामने फकद लबिस्तु फीकुम उमरम मिन कबलिही। मैं कदी दसो झूठ बोलिया है? मैं कदी कोई गुनाह वाला काम कीता है? मैं कदी शराब पीती है? मेरा ते किरदार तुहाडे सामने वे, मेरी शैतान नाल किंज यारी है। फिर आंदे ने नहीं ये शायर है, इहदे दिमाग दे उत्ते शेरो शायरी दा असर है, रात नू काफिए जोड़दा है
تے دنے آ کے سنا دیندا ہے۔ اے شاعر اللہ پاک نے فرمایا محبوب جی پریشان نہیں ہونا، اے قرآن پاک دے ربط نو، قرآن پاک دیاں آیات نو، قرآن پاک دے الفاظ نو اے شاعری کہندے نے۔ محبوب جی میں انہاں دا جواب دینا، انہاں نو کہہ دو علم تارا انہم، اللہ پاک نے فرمایا انہاں نو کہہ دو والشعراء یتبعہم الغاوون علم تارا انہم فی کل واد یہیمون، اللہ پاک نے فرمایا کہہ دو انہم یقولون ما لا یفعلون۔ اللہ پاک نے فرمایا سونیا کہہ دو ایک ہی آندے نے کہ اے شعر و شاعری ہے، شاعرانہ کلام ہے۔ جڑا بندہ شاعر ہوندا ہے او دے اندر تین ایسیاں صفتاں ہوندیاں نے جو اللہ پاک نے ذکر کر دتیاں نے، تین ایسیاں خامیاں ہوندیاں نے، لیکن میرے اندر ایسی کوئی خامی نہیں۔ کیڑیاں خامیاں؟ فرمایا والشعراء یتبعہم الغاوون، فرمایا جڑے شاعر ہوندے نے انہاں دے پیچھے لگن والے گمراہ ہوندے نے۔ شاعراں نو سنن والے، انہاں دے پیچھے لگن والے، انہاں دیاں گلاں منن والے کی ہوندے نے؟ بہکے ہوندے نے، مجنون ہوندے جے، دیوانے ہوندے جے، پاگل ہوندے جے۔ اویندے نہیں جڑا بندہ بہت زیادہ گانے سندا ہوئے اور عشق دا ماریا ہوئے، سنے وہی سنتے ہیں۔ میرا نارمل سنجیدہ بندہ تے کوئی سندا بھی نہیں، اجلے عشق دے ٹوٹے اور عشق دے مارے نے وہی سنتے ہیں، ویکھی نہیں کدی حالت۔ فرمایا ایہو جے شاعرانہ کلام سنن والے اور شعر و شاعری دے پیچھے لگن والے عاشق مشوق ہوندے نے، گمراہ ہوندے نے، بہکے ہوندے نے۔ لیکن جڑے میرے پیچھے لگے نے ویکھو میرے ابو بکر وال، میرے پیچھے لگن والے تے اللہ دے فضل و کرم نال قائم دائم نے، ہوش و حواس انہاں دے قائم نے، انہاں دے پیر مضبوط نے، زباناں سچیاں نے، وعدیاں دے پکے نے۔ میرے پیچھے لگن والے نہیں ویکھدے، کوئی بہکے نے۔ فرمایا شاعران دی دوسری خامی علم تارا انہم فی کل واد یہیمون، جڑے شاعر ہوندے نے ایویں سجے کھبے تے وادیاں دے اندر تے مختلف شعبیاں دے اندر ٹامک ٹوئیاں مار دے نے۔ انہاں دا کوئی ایک عنوان نہیں ہوندا، کوئی ایک موضوع نہیں ہوندا، کوئی ایک ڈگر نہیں ہوندی، بس وہ بہکے ہوندے نے، جدھر نو گل چلدی گئی چلائی گئے، جدھر نو الفاظ سدھے ہوئے کری گئے، ہوش و حواس قائم نہیں ہوندے، بس اپنے قافیے درست کرتے نے، کوئی فکر نہیں ہوندی، کوئی منہج نہیں ہوندا۔ تے تیسری خامی انہم یقولون ما لا یفعلون، شاعر جو کہندے نے او کر دے تو لوکاں نو گمراہ کر دیں، لوکاں دے نیانے خراب کر دیں۔ یہ ساری تدبیراں انج ہوندیاں نے، جو کہندے نے آپ کر دے۔ نبی پاک نے فرمایا میرا کردار میں تواڈے سامنے جو کہنا واں اوہی کرنا واں، اور جو کرنا واں اوہی بیان کردا واں۔ فرمایا میرا فعل، میرا عمل، میرا قول، میرا کردار یکساں ہے۔ جو میرا کردار ہے وہ میری زبان ہے، جو میرا فعل ہے وہ میرا قول ہے۔ یہ شاعرانہ کلام نہیں۔ بڑے پریشان ہو گئے، کریے گی جویں بھی مخالفت کرنے گل بنتی نہیں۔ انہوں نے ایک تیجی تدبیر سوچی، کیا لگے پھر انج کرنے شخصیت نو مشکوک بنانا چاہیا ہے، گل نہیں بنی۔ دعوت نو مشکوک بنانا چاہیا ہے، گل نہیں بنی۔ ہن شخصیت بھی بے مثال ہے تے دعوت بھی بے مثال ہے۔
ਜਿਹੜਾ ਸੁਣਦਾ ਇਹਦਾ دیਵਾਨਾ ਹੋ ਜਾਂਦਾ, ਜਿਹਦੇ ਕੰਨਾਂ ਤੱਕ ਆਵਾਜ਼ ਪਹੁੰਚ ਜਾਂਦੀ ਇਹਦਾ ਪਰਵਾਨਾ ਬਣ ਜਾਂਦਾ ਹੈ। ਔਰ ਜਿਹੜਾ ਇਹਦੇ ਪਿੱਛੇ ਲੱਗ ਜਾਂਦਾ ਹੈ, ਭੈਣ ਭਰਾ ਮਾਂ ਪਿਓ ਬਰਾਦਰੀ ਰਿਸ਼ਤੇਦਾਰ ਕਿਸੇ ਦੀ ਪਰਵਾਹ ਨਹੀਂ ਕਰਦਾ, ਉਹਦਾ ਦੀਨ ਉਹਦਾ ਈਮਾਨ ਉਹਦੀ ਰਿਸ਼ਤੇਦਾਰੀ ਉਹਦੀ ਅਖੂਵਤ ਸਭ ਕੁਝ ਇਸਲਾਮ ਹੈ। ਉਹ ਕਲਮੇ ਨੂੰ ਸਭ ਕੁਝ ਸਮਝਦਾ ਹੈ। ਕਲਮੇ ਦੀ ਬੁਨਿਆਦ ਤੇ ਰਿਸ਼ਤੇਦਾਰੀ, ਕਲਮੇ ਦੀ ਬੁਨਿਆਦ ਤੇ ਦੋਸਤੀ, ਕਲਮੇ ਦੀ ਬੁਨਿਆਦ ਤੇ ਦੁਸ਼ਮਣੀ। ਕੀ ਕਰੀਏ? ਤੀਜੀ ਤਦਬੀਰ ਇਹ ਸੋਚੀ ਮੁਖਾਲਫਤ ਦੀ। ਕਹਿਣ ਲੱਗੇ ਫਿਰ ਇੰਜ ਕਰਨੇ ਆ, ਜਿੱਥੇ ਦਾਵਤ ਪੇਸ਼ ਕਰੇ ਉਥੇ ਰੌਲਾ ਪਾ ਦਿੰਦੇ ਆ, ਕਿਸੇ ਤੱਕ ਦਾਵਤ ਪਹੁੰਚਣ ਨਹੀਂ ਦਿੰਦੇ। ਜਦੋਂ ਬਿਆਨ ਸ਼ੁਰੂ ਕਰੇ, ਤਬਲੀਗ ਸ਼ੁਰੂ ਕਰੇ, ਦਾਵਤ ਦੇਣੀ ਸ਼ੁਰੂ ਕਰੇ, ਅਸੀਂ ਰੌਲਾ ਪਾਵਾਂਗੇ। ਕੁਰਾਨ ਪਾਕ ਦੀ ਆਯਾਤ ਪੜਨ ਲੱਗੇ, ਕਲਾਮ ਸੁਣਾਉਣ ਲੱਗੇ, ਅਸੀਂ ਰੌਲਾ ਪਾ ਦਿਆਂਗੇ, ਸ਼ੋਰ ਪਾਵਾਂਗੇ, ਕਿਸੇ ਨੂੰ ਗੱਲ ਹੀ ਨਹੀਂ ਸੁਣਨ ਦਿਆਂਗੇ। ਕਿੱਥੇ ਲਿਖਿਆ ਹੈ? اللہ پاک نے فرمایا انہوں نے آپس اندر مشورہ کیتا قالوا لا تسمعوا لہذا القرآن والغوا فیہ لعلکم تغلبون کہندے نے ایک کلام خود بھی نہ سنو تے کسے نو سنن بھی نہ دیو شور پاؤ رولا پاؤ نہ سنن دیو انہاں نے ایک کام شروع کر دیتا شور پانا تے رولا پانا ابو لہب دا تے پہلو یہ وتیرا سی وہ تے مخالفت دے اندر پہلے دن تو ہی پیش ہو رگے سی نبی پاک صلی اللہ علیہ وسلم جدو اپنے خاندان نو بلا کے دعوت کر کے اپنا پیغام پیش کیتا او اودن بھی مخالف جدن نبی پاک صلی اللہ علیہ وسلم نے کوہ صفا تے اعلان کیتا ابو لہب اودن بھی مخالف بلکہ پتھر چک کے بھی آپ انہیں مارنا چاہیا ایڈا سخت مخالف ہے ابو لہب پھر جو میں ذکر کیتا کہ آپ دا ہمسایا سی آپ گھر دے اندر نماز پڑھ دے ہوندے اپنے گھر دا کوڑا چک کے دیوار دے اتوں آپ دے اتے سٹ دیندا آپ گھر دے اندر کھانا پکا رہے ہوندے چولہے دے اتے ہنڈیا پڑی ہوندی گھر دی گندگی چک کے دیوار تے کھلو کے ہنڈیا دے وچ سٹ دیندا تے شروع تو پیش اور صرف ابو لہب دی بیوی ام جمیل جہاں نام عروہ ہے کنیت ام جمیل ہے اے ابو سفیان دی بہن ہے شاید کسی نے نام پتا ہوئے ام جمیل عروہ بنت حرب بن امیہ اے ابو سفیان دی بہن ہے ابو لہب دی بیوی ہے ایک ہی کر دی رات نو اٹھ کے جنگل دے وچوں کنڈے کٹھے کر کے چاڑیاں کٹھیاں کر کے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے دروازے دے اگے تے رستے دے اندر کھلار دیندی آپ رات نو اٹھ کے حرم پاک دے اندر عبادت واسطے جان گے تے پیر زخمی ہون گے اور مخالفت اعلان نبوت تو پہلوں ابو لہب دے دو بیٹے عتبہ اور عتیبہ دے نال نبی پاک صلی اللہ علیہ وسلم دیاں دو بیٹیاں سیدہ ام کلثوم اور سیدہ رقیہ انہاں دے نکاح ہوئے سن ابو لہب دے دو بیٹیاں نال نبی پاک دیاں دو بیٹیاں دے نکاح ہوئے سن ہجے رخصتی نہیں سی ہوئی آپ نے اعلان نبوت فرمایا کہ اس ظالم نے اپنے بیٹیاں نو کہہ کے آپ دیاں بیٹیاں نو طلاقاں دلوا دیتیاں ایڈا ظالم ہے تائیں تے پورے قرآن پاک اندر اللہ پاک نے واحد کافر ہے جدا نام لے کے مذمت کیتی ہے کفار دی مذمت تے کیتی ہے قرآن پاک اندر یہودیاں دی مذمت ہے عیسائیاں دی مذمت ہے قریش دی مذمت ہے کفار دی مذمت ہے پر اللہ نے کہہ دا نام نہیں لیا ابو جہل دی مذمت ہے عقبہ بن ابی معیط دی مذمت ہے پر کہہ دا نام لیا
اے واحد کافر ہے. اللہ نے قرآن پاک وجہ نام لے کے مذمت کیتی ہے. کی اعلان کیتا ہے؟ بسم اللہ الرحمن الرحیم تبت یدا ابی لہب و تب ما اغنا عنہ مالہ وما کسب سیصلی نارا ذات لہب وامرأتہ نال بیوی بھی شامل ہے. وَامْرَأَتُهُ حَمَّالَةَ الْحَطَبِ فِي جِیدِهَا حَبْلٌ مِّن مَّسَدٍ. اللہ نے پوری سورت ابو لہب دا نام لیا ہے, نالو دی بیوی دا ذکر کیتا ہے. فرمایا ابو لہب تو تباہ ہو جائیں, تو برباد ہو جائیں, تیرے ہاتھ ٹوٹ جان, تیرا مال برباد, تیرے اعمال برباد, تیری بیوی برباد. اللہ نے انہاں نو واصل جہنم کر دیتا ہے. جیڑا بھی توہین میرے آقا دی جے کردا لعنتاں دے توگ پا کے گل وچ مردا. جیڑا بھی توہین میرے آقا دی جے کردا لعنتاں دے توگ پا کے گل وچ مردا. سن لو ابو لہب نے جے نبی پاک دی توہین کیتی تے نام لے کے اللہ نے قرآن پاک وچ مذمت بیان کیتی ہے تے اہل دل آندا ہے جان دے ہو ابو لہب توہین میرے آقا دی جے کیتی ہے. ابو لہب نے توہین جے آقا دی کیتی ہے, جان دے او دے نال پھر کی بیتی ہے. تبت یدا آگے قرآن جیڑا پڑھدا اے لعنتاں دے توگ پا کے گل وچ مردا. قیامت تک جڑا بھی مسلمان قرآن پاک دی تلاوت کرے گا تبت یدا ابی لہب و تب کہے گا تے ابو لہب تے لعنتاں پوندا رہے گا. ایڈا وڈا مخالف انہیں جڑے سرداراں قریش جدوں میٹنگ کردے سن, میٹنگ اے بلاوندا سی, سربراہی اے کردا سی, کٹھیاں اے کردا سی. ایڈا وڈا مخالف ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم دی مخالفت دے اندر پیش پیش ہے تے شور بھی پاندا ہے تے رولا بھی پاندا ہے. آپ جتھے دعوت دین لگ دے نے, قرآن پڑھن لگ دے نے, اوتھے کھلو کے رولا پاندا ہے, کہندا ہے لوگوں اے دی گل نہ سنیو, ہے تے میرا بھتیجا ہے پر نعوذ باللہ اے جھوٹا ہے. ظالم نو چاہیدا تے اے سی آپ صلی اللہ علیہ وسلم دے نال رشتہ سی, سکا بھتیجا سی, نالے یتیم سی, سر تے دستے شفقت رکھدا, تعاون کردا, نال ملدا, حمایت کردا, چاہیدا تے اے سی. لیکن شور پاؤندا, رولا پاؤندا, آپ دے پیچھے پیچھے پھردا. اے مشرکین دی سازش چل رہی ہے, کہندے نے شور پا دیو تے رولا پا دیو, کسے نو گل نہ سنن دیو. جدوں نبی پاک صلی اللہ علیہ وسلم حرم دے اندر آ کے تلاوت کرن لگ دے, اے شور پا دین دے. اسے وجہ تو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے نبوت دے 5ویں سال حرم دے وچ کھلو کے مشرکین نو, سرداراں نے قریش نو پوری سورہ نجم دی تلاوت سنائی. نبوت دے 5ویں سال پھر آپ نو یہ موقع ملیا کہ آپ نے سورہ نجم دی پوری سورت دی تلاوت کیتی اور انہاں سنی. نہیں تے شور شرابہ جاری ہے, رولا رپا جاری ہے. اسی طرح ایک بندہ بسرے گیا, کیا لگا کریے کی یہ جڑا کلام سناوندا ہے اے دے اثر بڑا ہے تے میں ہن دا کوئی حل سوچنا. اے گیا بصرے اندر, ہیرا اندر, شام اندر, اوتھوں جا کے نے لوگ کہانیاں سنیاں, رستم اسفند یار دے قصے سنے, اوتھوں اس طرح دے قصے کہانیاں سن کے یاد کر کے آیا. نبی پاک صلی اللہ علیہ وسلم جتھے دعوت پیش کر دے مگر پہنچ جاندا, کہندا اے کو کیڑیاں کہانیاں سنتے ہو, میں تانوں اے تو بہتر کہانیاں سناونا. اوتھے جڑے واقعات رستم اسفند یار دے اور لوگ کہانیاں دے قصے یاد کر کے آیا سی او سناوندا. اللہ پاک نے فرمایا اس بندے دے بارے
ਨਾਲੇ ਕਹਾਣੀਆਂ ਸੁਣਾਉਂਦਾ ਤੇ ਨਾਲੇ ਇਹਨੇ 2 ਲੌਂਡੀਆਂ ਖਰੀਦੀਆਂ ਗਾਣੇ ਗਾਉਣ ਵਾਲੀਆਂ। ਕਹਿਣ ਲੱਗਾ ਇਹ ਕੁਰਾਨ ਜਿੱਥੇ ਸੁਣਾਵੇ ਤੁਸਾਂ ਤਾਂ ਖਲੋ ਕੇ ਗਾਣੇ ਸੁਣਾਉਣੇ ਨੇ, ਕੁਰਾਨ ਦੇ ਮੁਕਾਬਲੇ 'ਚ ਗਾਣੇ ਸੁਣਾਉਣੇ ਨੇ। ਕੁਰਾਨ ਦੇ ਮੁਕਾਬਲੇ 'ਚ ਕੀ ਸੁਣਾਉਣੇ ਨੇ? ਗਾਣੇ। ਹੁਣ ਵੀ ਕਈ ਲੋਕੀ ਕੁਰਾਨ ਦੇ ਮੁਕਾਬਲੇ 'ਚ ਗਾਣੇ ਤੇ ਗਾਣੇ ਦੇ ਮੁਕਾਬਲੇ 'ਚ ਕੁਰਾਨ ਨਹੀਂ। ਇੱਕ ਦਿਨ ਇੱਕ ਬਜ਼ੁਰਗ ਗੱਲ ਪੇ ਸੁਣਾਉਣ, ਕਹਿਣ ਲੱਗੇ ਮੈਂ ਸਫ਼ਰ ਕਰ ਰਿਹਾ ਸਾਂ ਗੱਡੀ ਦੇ ਅੰਦਰ ਤੇ ਡਰਾਈਵਰ ਦੇ ਬਿਲਕੁਲ ਕਰੀਬ ਬੈਠਾ ਸਾਂ, ਉਹਨੇ ਗਾਣੇ ਲਾਏ ਸਨ ਤੇ ਮੈਂ ਉਹਨੂੰ ਸਮਝਾਇਆ, ਰੋਕਿਆ। ਮੈਂ ਕਿਹਾ ਯਾਰ ਮੌਤ ਦੇ ਮੂੰਹ 'ਚ ਬੈਠਾ ਹੈ, ਸਫ਼ਰ ਕਰਨ ਦਿਆਂ। ਕਹਿੰਦੇ ਮੁਸਾਫਰ ਮੌਤ ਦੇ ਮੂੰਹ 'ਚ ਹੁੰਦਾ, ਕੋਈ ਪਤਾ ਨਹੀਂ। ਤੇ ਮੌਤ ਦੇ ਮੂੰਹ 'ਚ ਬੈਠਾ, ਤੂੰ ਡਰਾਈਵਰ ਹੈ ਤੇ ਸਾਰੀ ਗੱਡੀ ਦਾ ਕਾਇਦ ਤੂੰ ਹੈ ਤੇ ਤੂੰ ਕਿਹੜੇ ਕੰਮਾਂ ਨੂੰ ਪਿਆ ਹੈ? ਤੂੰ ਗਾਣੇ ਚਲਾਏ ਨੇ। ਕਹਿਣ ਲੱਗਾ ਬਾਬਾ ਜੀ ਕੀ ਕਰਾਂ, ਜਿੰਨੀ ਦੇਰ ਤੱਕ ਨਾਲ ਕੋਈ ਚੀਜ਼ ਚੱਲਦੀ ਨਾ ਹੋਵੇ, ਕੋਈ ਸੁਣਦਾ ਨਾ ਹੋਵਾਂ ਤੇ ਮੇਰੇ ਕੋਲ ਗੱਡੀ ਨਹੀਂ ਚੱਲਦੀ, ਮੈਨੂੰ ਨੀਂਦ ਆਉਣ ਲੱਗ ਪੈਂਦੀ। ਕਹਿਣ ਲੱਗਾ ਮੈਂ ਕਿਹਾ ਇਹੋ ਹੀ ਰਹਿ ਗਿਆ, ਸੁਣਨ ਨੂੰ ਗਾਣੇ ਹੀ ਰਹਿ ਗਏ ਨੇ। ਕਹਿੰਦਾ ਚਲੋ ਜੀ ਬਜ਼ੁਰਗੋ ਤੁਸੀਂ ਗੁੱਸਾ ਕਰਦੇ ਹੋ ਤੇ ਮੈਂ ਰਹਿਣ ਦੇਣਾ। ਉਹਨੇ ਗਾਣੇ ਬੰਦ ਕਰਕੇ ਤੇ ਉਹਨੇ ਕਵਾਲੀ ਲਾਤੀ। ਕੀ ਲਾ ਦਿੱਤਾ? ਇਹਨੂੰ ਲੋਕੀ ਇਬਾਦਤ ਸਮਝਦੇ ਨੇ। ਕਹਿਣ ਲੱਗਾ ਮੈਂ ਕਿਹਾ ਯਾਰ ਆ ਤੂੰ ਉਦੋਂ ਵੀ ਅਜੀਬ ਕੰਮ ਕਰ ਦਿੱਤਾ ਹੈ। ਕਹਿਣ ਲੱਗਾ ਗਾਣੇ ਤਾਂ ਨਹੀਂ, ਕਵਾਲੀ ਜੇ। ਉਹਨੇ ਕਿਹਾ ਉਹ ਵੀ ਕੋਈ ਜੁਮਲੇ ਕਹਿਣ ਦਿਆ ਸੀ ਤੇ ਇਹ ਵੀ ਕੋਈ ਜੁਮਲੇ ਕਹਿਣ ਦਿਆ ਹੈ, ਨਾ ਮੈਨੂੰ ਉਹਦੀ ਸਮਝ ਆਉਂਦੀ ਸੀ ਨਾ ਇਹਦੀ ਸਮਝ ਆਉਂਦੀ ਹੈ। ਇੰਨਾ ਮੈਨੂੰ ਪਤਾ ਲੱਗਦਾ ਹੈ ਕਿ ਢੋਲ ਢਮੱਕਾ ਉੱਥੇ ਵੀ ਸੀ ਤੇ ਇੱਥੇ ਵੀ ਹੈ, ਤੇ ਇਬਾਦਤ ਦੇ ਨਾਲ ਢੋਲ ਢਮੱਕਾ ਹੋ ਸਕਦਾ? ਕਿਉਂ ਵੀ ਕਦੀ ਵੇਖਿਆ ਜੇ ਕੋਈ ਬੰਦਾ ਮਸੀਤੇ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹਨ ਆਵੇ ਤੇ ਨਾਲ ਢੋਲ ਲੈ ਕੇ ਆਵੇ? ਕੋਈ ਬੰਦਾ ਕੁਰਾਨ ਦੀ ਤਲਾਵਤ ਕਰਨ ਲੱਗੇ ਤੇ ਨਾਲ ਚਿਮਟਾ ਫੜ ਲਵੇ? ਢੋਲ ਢਮੱਕੇ ਦਾ ਇਬਾਦਤ ਦੇ ਨਾਲ ਤੇ ਤਲਕ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ। ਕਹਿੰਦਾ ਉਹਨੇ ਨਾ ਮਜਬੂਰ ਜਿਹਾ ਹੋ ਗਿਆ, ਕਹਿੰਦਾ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਕਿਹਾ ਕਿ ਮੇਰੇ ਕੋਲ ਇੰਜ ਗੱਡੀ ਨਹੀਂ ਚੱਲਦੀ। ਕਹਿੰਦਾ ਮੈਂ ਕੋਈ ਤਲਾਵਤ ਲਾ। ਕਹਿਣ ਲੱਗਾ ਤਲਾਵਤ ਹੈ ਨਹੀਂ। ਬਾਬਾ ਜੀ ਕਹਿਣ ਲੱਗੇ ਮੈਂ ਕਿਹਾ ਅੱਛਾ ਤੂੰ ਇਹ ਬੰਦ ਕਰ ਦੇ, ਤੈਨੂੰ ਤਲਾਵਤ ਮੈਂ ਸੁਣਾਉਣਾ। ਮੈਂ ਤੇਰੇ ਕੋਲ ਬੈਠਾ, ਤੂੰ ਗੱਡੀ ਚਲਾਈ ਜਾ, ਮੈਂ ਤਲਾਵਤ ਸੁਣਾਈ ਜਾਵਾਂਗਾ, ਮੈਨੂੰ ਵੀ ਸਵਾਬ ਹੋਏਗਾ ਤੈਨੂੰ ਵੀ ਸਵਾਬ ਹੋਏਗਾ, ਨਾਲੇ ਨੀਂਦ ਨਹੀਂ ਆਏਗੀ। ਕਹਿਣ ਲੱਗੇ ਉਹਨੇ ਕਵਾਲੀ ਬੰਦ ਕਰ ਦਿੱਤੀ, ਮੈਂ ਕੁਰਾਨ ਪੜ੍ਹਨਾ ਸ਼ੁਰੂ ਕਰ ਦਿੱਤਾ। 4 ਤੋਂ 5 ਮਿੰਟ ਹੋਏ, ਮੈਨੂੰ ਕਹਿੰਦਾ ਬਾਬਾ ਬਸ ਕਰ, ਤੂੰ ਤੇ ਸਿਰ ਪੀੜ ਲਾ ਦਿੱਤੀ ਹੈ। ਗਾਣੇ ਸਾਰਾ ਦਿਨ ਸੁਣਦਾ ਰਵੇ ਤੇ ਸਿਰ ਪੀੜ ਨਹੀਂ, ਤੇ ਤਲਾਵਤ 5 ਮਿੰਟ ਸੁਣ, ਕਹਿੰਦਾ ਚਲ ਬਸ ਕਰ, ਰਹਿਣ ਦੇ, ਤੂੰ ਸਿਰ ਪੀੜ ਲਾ ਦਿੱਤੀ ਹੈ। ਅਸਤਗਫਿਰullah। ਆ ਹਾਲ ਇਸ ਕੌਮ ਦਾ। ਗਾਣਿਆਂ ਵਾਲੀਆਂ ਲੈ ਕੇ ਆਇਆ ਨਬੀ ਪਾਕ ਦੇ ਮੁਕਾਬਲੇ ਦੇ ਅੰਦਰ ਮੱਕੇ ਦਾ ਸਰਦਾਰ ਮੁਸ਼ਰਿਕ ਕਾਫਿਰ। अल्लाह पाक ने फरमाया वामिनन्ना से मयशतरी लाहवल हदीस युज़िल्ला अन सबीलिल्लाह बिग़ैर इल्मिन व यत्तखिज़हा हुज़वा उलाइका लहुम अज़ाबुम मुहीन। अल्लाह पाक ने फरमाया जो लोगों गुमराह करने वास्ते गुमराही दे आलात खरीदते ने, ढोल टमक्का खरीदते ने, वाजा गाजा खरीदते ने, गाने गाउन वालियां ते गाउन वाले ये भंड मरासी खरीदते ने या पैसे दे के किराए ते मंगवाउंदे ने लोगों नू बहकान वास्ते। अल्लाह पाक ने फरमाया लियुज़िल्ला अन सबीलिल्लाह बिग़ैर इल्मिन व यत्तखिज़हा हुज़वा उलाइका लहुम अज़ाबुम मुहीन। अल्लाह पाक ने फरमाया इहो जिहियां चीज़ां खरीदते ने या रेंट ते लैके आउंदे ने लोगां नू बहकान वास्ते, उलाइका लहुम अज़ाबुम मुहीन। फरमाया उन्हां वास्ते रुसवा करने वाला अज़ाब है। ना काम बनया, शोर शराबा करने वाला भी आखिरकार थक गए, किन्ना कुछ नाल नाल तुरे फिरन। एक दिन नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम बैतुल्लाह दा तवाफ कर रहे ने, कुफार दे कुरैश दे सरदार सामने आ गए। 3 सरदार वलीद बिन मुगीरा, उमैया बिन सल्ते, इसी तरह 2-3 नाल होर ने सरदार तवाफ करदे आमना सामना हो गया। कहने लगे जे तू अपनी दावत तो बाज नहीं आना फिर साडे नाल मुज़ाकरात कर ले,
ودو لو تدہنو فیدہنون، کہنے لگے مذاکرات کر لے. مذاکرات کی کچھ لے تو کچھ دے، کچھ من لا تو کچھ منا لا ہیں، انج کر کے بہ کے رل مل کے کوئی درمیانہ رستہ کٹ لینے ہاں. اچھا مشرکاں نو تکلیف کی سی؟ مشرکاں نو نبی پاک صلی اللہ علیہ وسلم دعوت پیش کرتے ہیں، ہر طرح روکن دی کوشش کرتے ہیں، کسی طرح دعوت رک جائے. تکلیف کی سی؟ کیوں انج کرتے سن؟ کلمہ پڑھ کے مگر کیوں نہیں ٹر پیندے؟ روک دے کیوں سن؟ انہاں نو پتا سی، انہاں نو علم سی، او دعوت نو سمجھ دے سی. کلمہ پڑھن دا مفہوم کی ہے؟ جے کلمہ پڑھ لیا پھر اپنی مرضی چل سکتی نہیں. آسی وچوں گل اور یہ تو منتے سن صادق امین تے سچا تے سچا. مخالفت کرن دے باوجود بھی اپنی امانتاں آپ دے کول ہی رکھ دے سن، پیسے رقم آپ نو جمع کرواندے سن. کلمہ کیوں نہیں پڑھتے؟ اپنی چدراہٹاں ختم ہوندیاں سی، سرداریاں ختم ہوندیاں سی. انہوں پتا سی عقیدہ توحید منن نال، عقیدہ رسالت، عقیدہ آخرت منن نال، کلمہ پڑھن نال اپنی مرضی چلنی سی. رولا اپنی مرضی نہیں چلنی. انہوں نے پتا سی مسلمان ہوندا مطلب کی ہے؟ مسلمان دا واسطے مطلب کی ہے؟ نہیں مسلمان دا ترجمہ کی ہے لفظ مسلمان دا؟ مسلم، مسلمان، مسلم دا مطلب ماشاءاللہ اللہ پاک جزا دے ساڑھے محترم حاجی سلیمان صاحب، اللہ پاک صحت والی لمبی زندگی دے. مسلم دا مطلب ہے مطیع، فرما بردار، من لین والا، چک جان والا. انہاں نو پتا سی جے مسلمان ہو گئے پھر مکمل طور تے نبی پاک دی غلامی کرنی پینی ہے. مال دے اندر پھر انہاں دی مرضی، اولاد دے اندر انہاں دی مرضی، کردار دے اندر انہاں دی مرضی، عبادت دے اندر انہاں دی مرضی. جے کلمہ پڑھ لیا تے اپنی مرضی چلنی. تے آ جڑے اسی داتا بنائے نے تے غوث بنائے نے تے حاجت روا تے مشکل کشا کر کر رکھے نے، پھر انہاں دی عبادت ہو سکنی؟ ہائے میرے اللہ، حالی نے لکھیا ہے کیوں نہیں سی مندے؟ قبیلے قبیلے کا بت ایک جدا تھا، کسی کا حبل تھا، کسی کا صفا تھا، یہ عزا پہ اور وہ نائلہ پہ فدا تھا. اسی طرح گھر گھر نیا ایک خدا تھا. تو جو لا الہ الا اللہ دی دعوت آئی کیوں پریشان ہو گئے؟ وہ بجلی کا کڑکا تھا یا صوت ہادی، وہ بجلی کا کڑکا تھا یا صوت ہادی. عرب کی زمین جس نے ساری ہلا دی، نہیں ایک لگن سب کے دل میں لگا دی، نہیں ایک لگن سب کے دل میں لگا دی. ایک آواز میں سوتی بستی جگا دی. اے دعوت سی. پھر غیر اللہ دی پوجا نہیں ہو سکنی، پھر اپنی مرضی نہیں چل سکنی، کیونکہ جدو بندہ کلمہ پڑھ لوے پھر اپنی مرضی چل دی. تو سارے کلمہ پڑھیا ہے نا؟ جنہیں بیٹھے ہو کلمہ پڑھیا ہے؟ تسی ہن اپنی مرضی کر دے؟ نام ہی نہ لو، تسی اپنی مرضی کرو. آپ اپنی کر دیں. انہوں نے پتا سی اسی غیر اللہ دی پوجا کرنے ہاں، جے کلمہ پڑھ لیا تے غیر اللہ دے نا دے چڑھاوے تے نظروں نیازاں تے عرس تے میلے ہو سکنے. انہوں نے پتا سی اسی شراب پینے ہاں، جے کلمہ پڑھ لیا تے شراب پیتی جانی، کلمہ پڑھ کے جھوٹ بولیا جانا، کلمہ پڑھ کے بے ایمانی ہونی، کلمہ پڑھ کے فراڈ ہونا، کلمہ پڑھ کے دھوکا ہونا،
कलमा पढ़ के जुल्म होना, कलमा पढ़ के किसी दी जमीन ते माल ते नजायज कब्जा होना। उन्होंने पता सी जे कलमा पढ़ लिया ते कोई रह गया, अपनी जात और अपने माल ते भी अपनी मर्जी चलनी। पता सी कलमा पढ़ के फिर कोई गुनाह किया जाना, तो गुनाह फितरी तौर ते हर मुजरम की ख्वाहिश होंदी है। किते लिखिया है, ले अल्लाह पाक ने फरमाया बल युरीदुल इंसान ले यफजुरा अमामा। हर मुजरम फितरी तौर ते गुनाह की रगबत रखता है। शराबां पीण वाले, बदकारियां करने वाले, चोरियां करने वाले, डाके मारन वाले, झूठ बोलने वाले, जुल्म करने वाले, शिरक करने वाले, ये डरदे कलमा नहीं सी पढ़ते। जे कलमा पढ़ लिया ते फिर कोई गुनाह किया जाना। हुण भी कोई कलमा पढ़ के झूठ बोलता, कोई कलमा पढ़ने वाला बेईमानी करता, शराब पींदा, बदकारी करता, कोई नहीं ना करता। तो फिर ये समझ मक्के वालियां नूं क्यों ना आई जिहड़ी हुण सानू आ गई है? जिहड़ी समझ हुण सानू आ गई है, फिर मक्के वालियां नूं क्यों ना आई भी कलमा पढ़ लेने आ, नबी पाक दे पिछे खलो के नमाज पढ़ लिया करांगे ते अपना काम कीती रखांगे। ये समझ उन्होंने क्यों ना आई? सानू आ गई है। असी कलमा गो, असी आशिके रसूल, असी अहले हदीस, असी अहले सुन्नत, नबी पाक दे मुहिब, हुरमते रसूल पे जान भी कुर्बान है, ते मर्जियां अपनियां। ये उन्होंने क्यों ना समझ आई? सरदार सन, वडेरे सन, दना सन, डेरिया वाले, परियां वाले, पंचायतां वाले, एडे बेवकूफ रहे भी समझ ही ना आई भी कलमा भी पढ़ लईदा, झूठ भी बोल लईदा है, कलमा भी पढ़ लईदा, चोरी भी कर लईदी, कलमा भी पढ़ लईदा, भैणा भरा दा हक भी खा लईदा, कलमा भी पढ़ लईदा, घट भी तोल लईदा, कलमा भी पढ़ लईदा, शराब भी पी लईदी। उन्होंने क्यों ना समझ आई? सानू 1400-1500 साल बाद समझ आ गई। ओए होए होए होए, कोई साढ़े च उत्थे होंदा ना, हुण दस दिंदा ओ बेवकूफो क्यों लानतां पवाउण दए हो, क्यों अल्लाह रसूल दियां फटकारां लैण दए हो? चुप करके कलमा पढ़ो, अपना काम कीती रखो। ये शुगर है साढ़े च उत्थे है नहीं सी, नहीं तो मत जरूर देता। कमले होए हो, एडी केड़ी गल है? असी आशिके रसूल हो के सारा कुछ करी जाने, तुसी रिश्तेदार हो के कुछ नहीं सी कर सकते। कुछ समझ आई है कि नहीं? उंज बड़ा कुछ कहने को मेरा दिल करता है, पर मेरा ख्याल है इन्ना ही बड़ा है। अकलमंद वास्ते हाँ, खोते तो डंडियां का असर भी नहीं होता, उंज अकलमंद इशारा ही समझ जाता है। मुशरिकीन कफार इस गल तो डरदे कलमा नहीं सी पढ़ते। उंज रिश्तेदार सन, सादक अमीन समझ, ये नहीं कोई नबी पाक की समझ नहीं सी आई कि है कौन है, शख्सियत की है, किरदार की है, और दावत की है, कलाम की है। ये एडी गल नहीं भी सानू समझ आ गई तो समझ नहीं सी आई, लेकिन उन्होंने पता सी जिदा कलमा पढ़ी दा है फिर ओदी गल मन्नी दी है ते ओदी गुलामी करी दी है। टाइम हो गया है, बाकी इंशाअल्लाह इत्थों बातां अगले जुमे फिर शुरू करांगे। जेड़े नबी पाक दे कलमा जिन्हां पढ़ लिया उन्हां फिर दाल आया, ते जिन्हां दाल आउणा सी उन्हां कलमा पढ़िया। ये गल ज़हन च रखो, जे दाल आउण नूं दिल करदा जे फिर किसी होर पासे चल जाओ, बार्डर पार कर जाओ, इस्लाम की हद चो बाहर निकल जाओ। तो जे इस्लाम की हद में आ गए हो तो फिर इस्लाम की पासदारी करो, ठीक है ना? साडा नबी सोना, साडा नबी मनदे हो कि नहीं? साडा नबी, नबी दा दीन, नबी दी तलीम, नबी दियां गल्लां, नबी दे फरमान, तो सोहणियां गल्लां मन्नी दियां नहीं। मैं तो आखिर तुहानूं सोहणियां नहीं लगदियां तां छड्डदे हो। अच्छा, सोहणियां समझ के भी नहीं जा मनते। अल्लाह सब नूं हदायत अता फरमाए। कुफर की जुल्मत जिसने मिटाई, तौहीद की दौलत जिसने लुटाई। कुफर की जुल्मत जिसने मिटाई, ईमान की दौलत जिसने लुटाई। लहराया तौहीद का परचम सल्लल्लाहु
علیہ وسلم کفر کی ہر زنجیر کو توڑا، رشتہ ایک خدا سے جوڑا، شرک کی محفل کر دی برہم صلی اللہ۔ سونے نبی نال پیار ہے، سونے نبی دے سونے امتی ہو تے درود تے پھر ذرا زور شور نال پڑھو نا۔ شرک کی محفل کر دی برہم صلی اللہ، راہ میں کانٹے جس نے بچھائے، گالیاں دی پتھر برسائے، اس پہ بھی چھڑکی پیار کی شبنم صلی اللہ، جس پہ تصدق وحی الہی، جس پہ تصدق وحی الہی، کینکریاں دے جس کی گواہی، جس کا تفوق سب پہ مسلم صلی اللہ۔ اس واسطے نبی پاک دی سیرت سنن دا نام نہیں، سنان دا نام نہیں، اگرچہ سنن سنان اندر بھی برکت ہے، پر اصل کام منن منان دا جے، اصل کام اپنان دا جے۔ میرے واسطے تسی دعا کریا کرو، میں تواڈے واسطے کرنا۔ اللہ سانو ساریاں نو نبی پاک دی سیرت کردار دے اتے عمل کرن دی توفیق عطا فرما۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ نہ او رب نہ رب دا حصہ ہے، او قرآن مکا دتا قصہ ہے، نہ او رب نہ رب دا حصہ ہے، لم یلد ولم یولد، قرآن مکا دتا قصہ ہے، نہ او رب نہ رب دا حصہ ہے، پاویں نوری نہیں پر نوریاں تے سرداریاں ساڈے پیر دیاں۔ آ اہل حدیثاں تو سن سجنا، جے گلاں سننیاں مدنی پیر دیاں، او جدی عمر دی قسم خدا کھاوے، جدیاں انگلیاں چن نو چیر دیاں، او میرا مرشد خلقت ساری دا، سب خاکی نوری ناری دا، میرا مرشد خلقت ساری دا، سب خاکی نوری ناری دا، میرا مرشد خلقت ساری دا، سب خاکی نوری ناری دا، انہوں خیر البشر پکاری دا، واہ صفتاں بدر منیر دیاں۔ آ اہل حدیثاں تو سن سجنا، جے گلاں سننیاں مدنی پیر دیاں۔